کہ ساندل بار دے چیتر وانگوں لشکاں مارے بانا اوندا۔ تے چیتر وانگوں، چیتر چ سریوں دے پھل تے آ گزارے۔ ساندل، ماسٹر صاحب، تسی بچیاں نوں پڑھیندے ہو، اج ساڈا وی سنو سبق۔ سائیں مصطفیٰ بھائی، مصطفیٰ بھائی، بھائی علی عباس وٹو، کہ ساندل بار دے چیتر وانگوں لشکاں مارے بانا اوندا۔ عاقب، اس توں اگاں مڑ مینوں کوئی سوہنا وکھائیں کہ اوندی اکھ اچ اکھ نہیں پیندا، چن وی لگدا ہے کانا اوندا۔ ساندل بار دے چیتر وانگوں لشکاں مارے بانا اوندا، اوندی اکھ اچ اکھ نہیں پیندا۔ وٹو قربانیاں، چن وی لگدا ہے کانا اوندا۔ اور ہک نفاست ہور ویکھ کہ زلفاں دے پرچھاویں تلے سورج آ کے ساہ کڈھدا ہے۔ حالانکہ سورج نہ چڑھے تے پرچھاواں نہیں بندا۔ زلفاں دے پرچھاویں تلے سورج آ کے ساہ کڈھدا ہے۔ ایویں تے نہیں ہویا یارو قاسم کالوآنا اوندا۔ بسم اللہ۔ گل اے راوی والے اور لگی جی، بسم اللہ۔ ہاں، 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 ہاں۔ راوی والے اور لگی اپنی اپنی پروان ہوندی ہے۔ اے دا بہوں سوہنا ہوسی۔ اے دا بھائی مصطفیٰ، اے دی گلاں نہیں بندیاں۔ اچھا چلو۔ ہاں۔ آئے دوہڑا سن کے تے مڑ لگے جاوے آئے۔ ایہو ہکو دوہڑا سن کے لگے جاوے آئے۔ اللہ۔ او دوست تو لائم نے میرا ایتھے ترکڑی تو منصف بیٹھا ہے نا، جج بیٹھا ہے، اے دا وی سوہنا ڈٹھا ہی نا، جیڑا آہدا بھئی چن وی لگدا ہے کانا اوندا، بڑا نفیس آئی، لیکن میں کملے دا وی وکھیا ہے، کیہو جیہا آئی کہ کچی نندر وچ آئی چن عاقب دا ککھ کھڑک پیا، اونوں جاگ ہو گئی۔ جی بسم اللہ۔ سلامت رہو۔ بسم اللہ منگلا صاحب۔ کچی نندر وچ ہائی چن عاقب دا ککھ کھڑک پیا، اونوں جاگ ہو گئی۔ اوئے اوہدے ساہ دے سیک تے اگ وانگوں بت بھڑک پیا، اونوں جاگ ہو گئی۔ ہن توجہ کریا اے، کوئی ڈر نندرانیاں اکھیاں وچ۔ آ ساندل بار آلیو، کوئی ڈر نندرانیاں اکھیاں وچ جداں رڑک پیا، جداں رڑک پیا، اونوں جاگ ہو گئی۔ اور ستا پیا ہائی ہاں تے سر رکھ کے، ہاں پھڑک پیا، اونوں جاگ۔